مفاہمت نہ سکھا، مفاہمت نہ سکھا جبر و ناروا سے مجھے، میں سر بہ کف ہوں، لڑا دے کسی بلا سے مجھے۔ سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ کھان پین نوں اکٹھے تے لوکاں نوں وکھان واسطے وکھو وکھ۔ کھائی پی جاؤ تے اپروں اپروں رولا پائی جاؤ۔ ایہنوں اسیں کہندے آں مفاہمتی پالیسی۔ تے آؤ تہانوں مفاہمتی پالیسی دی تشریح کر کے سمجھائیے، شاید تہاڈے عقل دے خانے وچ گل بہہ جاوے۔ تے لے فیر سنو تے مزہ لوو۔ ہم 10 سال سے مفاہمتی پالیسی کے تحت چل رہے ہیں۔ مفاہمتی پالیسی کیا ہوتی ہے، میں آپ کو بتاؤں۔ یہ دیکھو یاسمین، یہ پانچ انگلیاں ہیں نا، ادھر دیکھو۔ دیکھ رہی ہوں۔ پانچ ہے نا؟ جی۔ یہ سب الگ الگ ہیں۔ یہ کھاتے وقت ایک ہو جاتی ہیں، جب کھانا مکتا ہے تو پھر الگ الگ ہو جاتی ہیں۔ واہ۔ تو یہ جو مفاہمتی پالیسی ہے، یہ سارے بڑے، نون لیگ ہو، زرداری صاحب ہو، سارے رل کے کھا رہے ہیں۔ اس کو مک مکا کی پالیسی کہتے ہیں۔ عمران خان آیا تے اوہنے سسٹم نوں ننگا کرتا۔ اوہنے دستا کہ ایہہ لوک اپنیاں اپنیاں واریاں بنھی بیٹھے آ تے سانوں لٹ رہے نیں تے قوم نوں تباہی ول لے جا رہے نیں۔ ایہناں نے بڑی کوشش کیتی اوہنوں راہ توں ہٹان دی، لیکن مالک کائنات نے اوہدی عزت رکھی تے اوہدا ساتھ دتا۔ لو فیر ایہناں نے لفافے صحافی تے چند دوجے لوکاں نوں، حتیٰ کہ مولویاں تیکر عمران خان دی کردار کشی کردے رہے، طرح طرح دے بلاجواز نازیبا الفاظ تے الزام تراشیاں ایہناں دا وتیرہ رہیاں۔ تے لو تسی آہ مہنگائی دے سلسلے وچ پٹرول دے اُتے اک تھوڑی نی منظر کشی کیتی اے، اوہ ذرا ویکھو۔ عمران خان امت مسلمہ دا لیڈر اے، بہادر دلیر انسان اے، مضبوط اعصاب دا مالک اے۔ دنیا دے وچ مضبوط اعصاب دے مالک دلیر تے بہادر بندیاں دی جیہڑی لسٹ آ، اوہ 50 بندیاں دے وچ اے۔ تے اوہدے وچ عمران خان دا ناں 10ویں نمبر تے اے۔ اج دنیا عمران خان نوں من گئی اے۔ عمران خان دی دیانتداری، ایمانداری تے اوہدے کیتے ہوئے کم بول رہے نیں۔ نمل یونیورسٹی، کینسر ہاسپٹل، صحت کارڈ، پناہ گاہواں تے ہور بہت سارے کم لوکاں نوں یاد آ رہے نیں تے عمران خان نوں یاد کر رہے نیں۔ پچھے مڑ وے خانا، تیری لوڑ پے گئی۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔